الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه وعلى آله وأصحابه وأهل بيته وشهداء ملته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آواز بلند درود و سلام الصلاة والسلام علیکم. اللهم صل على سيدنا ومولانا. رمضان شریف دا آخری جمعہ ہے. بولو کہ دا آخری جمعہ رمضان شریف دا تو بیلیے زور لا لو. میں راتی بھی بڑا زور لایا تو ہن بھی زور لاواں گا انشاءاللہ. ستا بھی نہیں 2 گھنٹے تقریباً ستا تو جسم بڑا عجیب جائے گا لیکن انشاءاللہ کنجوسی نہیں کراں گا. تو تسی بھی نہ کرو یارو. زندگی دا میلہ اگلی دفعہ پتہ نہیں رمضان نصیب ہوئے گا کہ نہیں ہوئے گا. کئی بیلی دوست اس رمضان چلے گئے, کئی اگلے رمضان تو پہلے چلے جان گے. کل نفس ذائقۃ الموت. مرنا تے حق دی راہ. تے آج نصیب ہو گیا, رب نے وقا دیتا آخری جمعہ تے پھر مل کے پڑھنا مولا یا بلکہ اللہم صل علی سیدنا و مولا دن. اللہم صل علی سیدنا و مولا وعلی آلہ وصحبہ وبارک. اللہ سیدنا و مولانا لجپال جدا رکھنے والا اے. ہاں لجپال جدا رکھنے والا اے. انہوں کون مٹاونے والا اے. لجپال جدا رکھنے والا اے. انہوں کون مٹاونے والا اے. ساڑی اس سونے نل لگ گئی ہے, ساڑی اس سونے نل لگ گئی ہے جڑا توڑ نبھاونے والا ہے. اللہ سیدنا و مولا. جب حسن تھا ان کا جلوہ نما, جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے, ہر کوئی فدا ہے بن دیکھے. دیدار کا عالم کیا ہوگا. اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ
اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کروں تو بعد حاضرین و ناظرین و سامعین کرام، اللہ جل مجدہ الکریم دی توفیق دے نال تسی اور میں اسی سارے اللہ دے گھر دے اندر تشریف ہاں۔ اللہ تعالیٰ سب دے عمران دے اندر برکتاں عطا فرمائے۔ ماہ رمضان المبارک اپنے اختتام دی طرف جا رہا، اے اللہ جل مجدہ الکریم دی طرف ایک پرانا ہوندا مہمان ہوندا آندا چلا جاندا۔ اسی سارے کہندے ساں کہ ماہ رمضان المبارک آ رہا، 15 دن رہ گئے، 10 دن رہ گئے، 5 دن رہ گئے، 2 دن رہ گئے، تو ہن ماہ رمضان المبارک اپنا وقت پورا کردہ جا رہا، تو ہن 2-4 دن ہی رہ گئے۔ ماہ رمضان المبارک دے اندر جو کچھ بھی اسی عبادات کیتی ہے، نماز تراویح دی صورت نماز تراویح دی صورت یا دیگر عبادات، نفلی صدقہ خیرات، تمام عبادات اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرا کریم رب سب دے دکھ درد دور فرمائے۔ رمضان المبارک دا آخری جمعہ اللہ تعالیٰ اساں سارے دی عمر دراز فرمائے، اگلے ماہ رمضان المبارک دے میں اللہ تعالیٰ مقدس گھڑیاں نصیب فرمائے۔ تو انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر آج نفلی صدقہ دے حوالے دے نال، کیونکہ رمضان المبارک دا آخری عشرہ ہے اور اس عشرے دے اندر مخیر آیات جڑے نے جنہوں اللہ نے دتا ہویا، او اپنے ہتھوں اللہ دی راہ تے کچھ صدقہ خیرات، فطرانہ، فدیہ، جو کچھ اللہ نے جنوں توفیق دیتی ہے اپنی طاقت دے بدلے او لوگاں تک پہنچاندا ہے۔ صدقہ اللہ جل مجدہ الکریم نے ادا ذکر قرآن پاک وچ فرمایا کہ جڑا بندہ صدقہ دیوے اسی انہوں 70 گنا ود کے دیواں گے۔ گفتگو شروع ہو گئی بلا تمہید، کیونکہ وقت بڑا قلیل ہے، آج بجلی بھی نہیں ہے، جلدی کوشش کریں گے اختتام دی طرف چلیے۔ فرمایا کہ جڑا بندہ اللہ دی راہ تے صدقہ کر دے، صدقہ کی چیزیں اپنے حق حلال دی کمائی چو، شرط ہے، کیڑی شرط ہے؟ حق حلال دی کمائی، بولو نا، حق حلال دی کمائی، رزق حلال وچو، اے نہیں کہ حرام دا رزق آ رہا، سود دا مال آ رہا، کوئی ایسا کاروبار کر رہا کہ جڑا مال جائز نہیں ہے، او مال آ رہا تے انسان سمجھدا کہ چلو یار مال تے 2 نمبر، چلو اللہ دی راہ تے وچو دتی جاواں گے تے رب ثواب دیوے گا۔ اور یاد رکھے کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ حرام دا مال کمائے انہوں یقین بھی ہے کہ اے مال حرام دا، اے جائز نہیں ہے میرے واسطے، اور فرمایا پھر اس نیت نال اللہ دی راہ تے صدقہ کر دے، فرمایا او بندہ اللہ دی پاک بارگاہ دے اندر سخت مجرم ہے گا، مالک بے نیاز ہے، چاہے تو انہوں جنت دے دے، چاہے تو پھر انہوں جہنم دی اس وادی سٹ دے وے جس وادی تو جہنم خود پناہ مانگ دی ہے۔ کوئی اس طرح دے پیسے آ بھی گئے، علماء کو سوال ہوندا کہ حضور کو اس طرح دے پیسے آ گئے تو انہوں نے کی کریے؟ ہاں علماء کہندے نے کہ انہاں پیسے دے نال واش روم بنا دو، گٹر بنا دو، او پیسہ کسی غریب نو نہ دو، او پیسہ مسجد چ نہ دیو، او پیسہ مدرسے چ نہ دیو، جڑا حرام دی کمائی دا ہے، واش روم بناؤ، گندے نالے بنا دو، اور پھر اے نیت بھی نہ رکھو کوئی اللہ ثواب دے گا، نہ نیت بھی نہیں رکھنی۔ میرے محبوب نے فرمایا کہ جڑا بندہ اللہ دی پاک بارگاہ دے اندر اس نیت نال صدقہ کردا کہ اللہ راضی ہو جائے، اللہ دا رسول راضی ہو جائے، فرمایا رب انہوں 70 گنا عطا کردا۔ پھر رمضان دا مہینہ ہی نا، کسی بندے نے 1 روپے اللہ دی راہ تے کسی غریب نو دے دیتا، کسی یتیم بچے نو دے دیتا، تو اللہ تعالیٰ انہوں بدلے چے 1 روپے نہیں دے گا، 10 روپے نہیں، ہاں رمضان دا مہینہ ہی رب 70 گنا یعنی 70 روپے اور دے گا۔ اللہ جل مجدہ الکریم نے قرآن مجید دوسرے مقام ارشاد فرمایا
کہ میری راہ تے صدقہ کرو. یا اللہ کی ہوئے گا؟ رب نے فرمایا تسی صدقہ کرو میں تانوں 10 گنا ود کے دیواں گا. ایک مقام تے اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا کہ تسی میری راہ تے خرچ کرو. یا اللہ صلہ کی ملے گا؟ رب نے فرمایا بے حسابہ دیو گے تو بے حسابہ دیواں گا. جے گنتی کر کر کے دیو گے نا تو پھر اسی بھی گنتی کر کر کے دیاں گے. اتھے علماء نے چند گلاں ذرا ضروری ہے گیاں صدقے دے حوالے نہ سمجھ لو. اللہ تعالیٰ نے 3 چیزاں فرمائیاں. فرمایا کہ ایک دیو گے 70 دیواں گا. فرمایا ایک دیو گے 10 گنا دیواں گا. فرمایا بے حسابہ دیو گے بے حسابہ ہی دیواں گے. اللہ دا کرام ہے لا ریب فی، کوئی رائب نہیں ہے دے اندر، کوئی شک دی گنجائش ہی نہیں ہے. ہدی للمتقین، ایمان والے واسطے اے ہدایت ہے گی ہے. یا اللہ سمجھ نہیں آئی اگر کوئی بندہ 1 روپے دیوے انہوں 70 گنا، دوسرا بندہ 1 دیوے 10 گنا، اور کوئی بندہ بے حسابہ دیوے تو یا اللہ تم بھی بے حسابہ. کلام ایک ہی ہے، تیرا ہی کلام ہے، تیرے محبوب تے نازل ہویا. ایک گل سانو سمجھ نہیں آئی، آؤ تھوڑا جا علماء دی مجلس جا کے باندھے ہیں، علماء دے قدم چ باندھے ہیں، جا کے پوچھ دیا کہ مولانا سانو اے مسئلہ دسو. کوئی 1 دیوے اللہ کہندا میں انہوں 70 بھی دینا، کوئی 1 دیوے انہوں میں 10 گنا بھی دینا، کوئی بے حسابہ دیوے رب فرماندے اس انہوں بے حسابہ دینے. کچھ سمجھ نہیں آئی. تو آپ نا سادہ جے جملہ میں تواڈے سامنے بیان کرن دی کوشش کروں گا، امید ہے سمجھ آ جائے گی. ایک بندہ غریب ہے، بولو ایک بندہ غریب ہے گا. اس بندے کو 2 ہی روٹیاں سن، او یعنی آپ ہی کھان لگا سی. تو کوئی فقیر آ گیا، انہیں کہ اللہ دی راہ واسطے، اللہ دی رضا واسطے یار اے رزق مینوں دے دے، اے روٹیاں مینوں دے دے. وہ ماڑا بندہ سی، وہ دے کول تے ہے نہیں، پہلے 2 روٹیاں سن، انہیں 2 روٹیاں اٹھائیاں انہوں دے دیتیاں. دوسرا بندہ ہوئے جنہوں رب نے دیتا ہویا، الحمدللہ اسی سارے ادھے وچ آنے ہیں، اللہ نے دیتا ہویا، اللہ نے نوازیا ہویا. گھر آٹا بھی پیا، گدیا بھی پیا، خشک بھی پیا، روٹیاں بھی پیاں. دروازے تے دستک کوئی، ہاں جی ماڑا ہاں جی غریب ہاں روٹی دے دو. ہن میں یا تسی کو 2 روٹیاں دے دئیے، او دا ثواب ہو رونا. پہلے بندے نے جڑیاں 2 روٹیاں دیتیاں او تے ہے گئی ماڑا سی، اس کو تے ہے ہی 2 روٹیاں سن، او دا ثواب ہو رہے. اور جس کو رزق ہے اللہ نے وافر مقدار دیتا، انہیں اگر 2 روٹیاں دے دیتیاں او دا ثواب بولو ہو رہے. اور جس نو اللہ نے دیتا ہی بے حسابہ، بہت کچھ اللہ نے رزق دیتا، ہاں انہیں اگر اللہ دی راہ تے بے دھڑک ہو کے اللہ دی رضا واسطے کھلا ہی ہاتھ رکھ دیتا، غریبانوں، مسکینانوں، یتیمانوں اللہ دی راہ تے مسجداں دے اندر، مدرسیاں دے اندر ہر طرف انہیں اللہ دا رزق دیتا. ہن ایدہ ثواب ہو بولو ہو رہے. ایک کس طرح ہو گیا بھائی، او ماڑا سی، پہلا بندہ ماڑا سی، او دے کل تے ہے ہی نہیں 2 روٹیاں سن. انہیں اگر اللہ دی راہ تے دیتا تے اللہ انہوں زیادہ اجر و ثواب عطا فرمائے گا، کیونکہ وہ دے کول پیچھے کچھ ہے ہی نہیں. انہیں صرف اللہ دی رضا واسطے وہ 2 روٹیاں دے دیتیاں. تو رب نے فرمایا جیڑا بندہ ساڑی راہ تے 1 دیوے گا، یعنی ماڑا بندہ اسی انہوں 70 گنا دیواں گے. جیڑا متوسط بندہ ہے تہاڈے ورگا میرے ورگا، اللہ سب نو عطا کرے. تو او اگر روٹیاں 2 دے تو رب فرماندہ تہانوں میں 10 گنا دیواں گا. یا اللہ جڑا بے حسابہ ہی دے، فرمایا اسی بھی بے حسابہ ہی دیواں گے. پھر صدقہ ایک کیوں ضروری ہے؟ اس وجہ تو ضروری ہے، حضور نے فرمایا کہ غریب تک وہ دا حق پہنچ جائے. ملک دے اندر جتنے غریب ہوندے نے، مسکین ہوندے نے، یتیم ہوندے نے، اے انہاں دا حق ہوندا. اور حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں تک مال بندے کول ہوندا نا، بندہ اودی حفاظت کردا. مال جس بندے دے کول ہوندا، بندہ اس مال دی بولو حفاظت کردا. علی پاک فرماندے نے جدوں بندہ اللہ دی راہ تے صدقہ دے دیندا نا،
تے او مال اگلے غریب دے ہاتھ وچ پہنچ جاندا. علی پاک فرماندے نے پھر مال بول کے کہندا بیلیا جدوں تک میں تیرے کول ساں تو میری حفاظت کردا سی ہن میں تیری حفاظت کراں گا کیونکہ تو مینوں اللہ دی راہ تے وقف کر دیتا ہے. بندے کول ہووے تے بندہ مال پیسے دی خود حفاظت کردا بینکاں چ رکھدا بٹوے چ رکھدا جیباں چ پا لیندا حفاظت کردا کہ تیرے گری نہ جان یار. تے جدوں بندہ اللہ دی راہ تے دیندا تے پھر پیسہ بول کے کہندا پہلے تو میری حفاظت کردا سی ہن میں تیری حفاظت کراں گا. محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں بندہ صدقہ دیندا اللہ تبارک و تعالی اس بندے دے سر تے جتنیاں مصیبتاں ہوندیاں نے بلاواں ہوندیاں نے رنج و غم ہوندے نے حضور نے فرمایا صدقہ دین نال سارے پریشانیاں سارے غم اللہ دور کر دیندا. محبوب علیہ السلام نے ارشاد فرمایا صبح کا آغاز صدقے سے کیا کرو چاہے اللہ کی راہ میں 1 روپے ہی کیوں نہ ہو لیکن صبح کا آغاز صدقے. یا رسول اللہ وجہ حضور نے فرمایا صبح کا آغاز جب صدقے سے کرو گے نا تو آپ کے دن کے سارے کام اللہ اپنے سپرد لے لے گا. جڑے کام تسی کرنے سن لوگاں دے اگے گڑ گڑا کے منتا کر لے ہاتھ جوڑ کے کہنا چودھری صاحب کر دیو. حضور نے فرمایا جے صبح دا آغاز کم تے جاندیاں 10 روپے فقیر نو دے دے 20 روپے مسکین نو دے دے یتیم نو دے دے صدقہ دے کے جا. حضور نے فرمایا صبح کا آغاز جڑا بندہ صدقے نال کردا سارے کام اللہ اپنے سپرد لے لیندا. پھر بندے نو ٹینشن لین دی ضرورت نہیں ہے پھر رب جانے تے او کم جانے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں بندہ اللہ دی راہ تے صدقہ دے دیندا فرمایا کہ او صدقہ اللہ دی پاک بارگاہ چ پہنچدا اللہ تعالی انہوں پالدا. بولو انہوں کی کردا پالدا انہوں زیادہ کردا انہوں ہور زیادہ. بخاری شریف. محبوب علیہ السلام نے فرمایا کہ اس طرح کہ جس طرح کوئی بندہ اپنے اونٹ نو پالدا ہے چھوٹا بچہ لے آؤ انہوں گھاس ڈالو انہوں دانا ڈالو جو کچھ مرضی ڈالو چارہ ڈالو چوکر ڈالو وہ پلدا جاندہ دن بدن سالاں بعد وڈا ہو جاندہ. اس طرح حضور نے فرمایا جدوں بندہ اللہ دی راہ تے صدقہ دیندہ مال دے دیندہ حضور نے فرمایا اللہ انہوں پالدا انہوں وڈا کردہ زیادہ کردہ. میرے محبوب نے فرمایا ایک ویلہ ایسا آ جاندہ کہ او صدقہ اوت پہاڑ جتنا بن جاندہ ہے. اوت پہاڑ جتنا او صدقہ اللہ دی پاک بارگاہ چ ہو جاندہ. استاد گرامی فرماندے سن کہ پتر ایک دن بخاری شریف حدیث مبارکہ پڑھا رہا ہے. آپ فرماندے سن پتر کاروبار کرنا جے نا تو سب تو اچھا کاروبار ہے او کاروبار ہے جڑا رب دے نال کیتا جاوے. استاد جی رب دے نال کاروبار کس طرح کریے؟ آپ فرماندے سن پتر جس 100 روپے تو ہڈے کول ہے نا تو چلو زیادہ نہیں کم از کم 50 روپے تے اللہ دی راہ تے دے دیو. ایک گویا کہ تہاڈا رب دے نال کاروبار ہے اور جنہ لوگاں نے اللہ دی راہ تے دیتا کدی انہاں نو گھاٹا نہیں پیا کدی گھاٹا نہیں پیا. حضرت موسیٰ علیہ السلام ایک دن نہ جا رہے کوہ طور تے اپنے رب نال کلام کرن واسطے. حضرت موسیٰ ایک بندہ ملیا کہنے لگا کہ اے نبی اللہ جدوں دا رب نے میں نو پیدا کیتا رج کے روٹی نہیں کھا دی اتنا مال ہی نہیں کہ میں رج کے روٹی کھا لواں. حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے بیلیا چاندہ کیے تو کہنے لگا کہ حضور تسی آج اللہ دی پاک بارگاہ دعا کرے جنہیں کوہ طور تے جا کے کہ یا اللہ فلاں بندہ کہہ رہا ہے کہ جتنا ساری زندگی دا رزق تو میں نو دینا وہ ایکو واری دے دے ایکو واری دے دے تاکہ ایک دن تے رج کے روٹی کھا لئیے نا. حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے رب دے نال ہم کلام ہوندے نے عرض کردے نے یا اللہ او فلاں بندہ وہ کہہ رہے ایسی ساری زندگی دا رزق یا اللہ ایکو واری دے دے کم از کم ایک دن رج کے روٹی تے کھا لئیے. اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دی دعا کر لئی قبول. اللہ تعالیٰ نے ساری زندگی دا رزق اس بندے نو کٹھا ہی دے دیتا. کچھ دنوں تو بعد حضرت موسیٰ علیہ السلام دا گزر اس بندے دی گلی چ ہویا اس نوجوان دی گلی چ ہویا
حضرت موسیٰ علیہ السلام ویکھدے نے انہیں لنگر خانہ ہی کھولیا. انہیں بولو کی کھول لیا؟ لنگر خانہ. وہ غریب آئی جا رہا ہے، کھائی جا رہا ہے، آئی جا رہا ہے. حضرت موسیٰ علیہ السلام نے دے کول گیا ہے، وہ کرما لیا. اور تینوں تے رب نے ساری زندگی دا رزق ایکو واری دے دیتا، تو لنگر خانہ کھول کے بہ گیا. جی ختم ہو گیا. پھر کہنے لگا جی ختم نہیں ہونا، ختم نہیں ہونا. کس طرح؟ جی رب نے مینوں رزق دیتا، میں رب دی راہ تے دیتا. رب نے ہور دیتا، میں ہور رب دی. یار تساں تو نہیں نہ دیتا، بولو تو صحیح نا. تو پریشان ہو گئے کہ اساں ہی دیتا. وہ بندہ کہہ رہا کہ اے نبی اللہ نے مینوں مال دیتا، میں او مال اللہ دی راہ تے. قرآن پڑھ لئیوں. اللہ جل مجد الکریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون. اللہ جل مجد الکریم نے ارشاد فرمایا الف لام میم تو مراد اللہ اور دا رسول بہتر جاندائے. کسی عالم دین دے ادھا ترجمہ نہیں کیتا ہے، اے حروف مقطعات نے کسی مفسر نے، کسی عالم دین نے، کسی مفتی نے ترجمہ نہیں کیتا ہے. بس اتنا لکھ دیتا ہے کہ اللہ و رسولہ عالم. ان لفظاں تو مراد یہی ہے کہ اللہ اور دا رسول بہتر جاندائے. ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب دے اندر کوئی شک نہیں ہے. ھدی للمتقین، مومنین واسطے ہدایت، متقین لوگاں واسطے ہدایت. پھر کریم رب نے فرمایا ہے او بندے جڑے غیب تے ایمان رکھ دینے، جڑے قیامت تے ایمان رکھ دینے، جڑے فرشتیاں تے ایمان رکھ دینے، جڑے آکے اے ایمان رکھ دینے ساریاں کتاباں چاروں اللہ دیاں نے، اللہ دے نبیاں تے ایمان رکھ دینے. پھر رب نے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. رب نے فرمایا پھر جڑا مال اساں انہاں نوں دتا ہے اس مال وچ ساڈی راہ تے خرچ کر دینے. یقیناً ایہی مومن نے، ایہی متقی پرہیزگار نے. حضرت موسیٰ علیہ السلام جدوں کوہ طور تے پھر جاندے نے، جا کے اللہ دی پاک بارگاہ دے اندر عرض کردے نے کریم ربا اس بندے دا ساری زندگی دا رزق تو ایکو واری عطا کیتا ہے. یا اللہ انہیں تے لنگر خانہ کھول لے آئے، یا اللہ او دا رزق مک جاوے گا. اللہ تعالیٰ نے فرمایا نا کلیم دا رزق نہیں مکنا ہے. حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ وجہ کیے. رب نے فرمایا کہ اے میرے موسیٰ جدوں انہوں میں رزق دیتا ہے، انہیں میری راہ تے دیتا ہے، پھر اور رزق میں انہوں دیتا ہے، انہیں میری راہ تے اور دیتا ہے. اے موسیٰ پھر انہیں میری راہ تے دیتا ہے، پھر میں انہوں اور دیتا ہے. بلکہ رب نے فرمایا کہ اے موسیٰ او قرض چڑھائی جاندہ ہے، میں رب اتاری جانا وہاں اتاری جانا. او قرض چڑھائی جاوے تے میں ہور دیتی جانا. حضور محبوب علیہ السلام نے قسم کھا کے کیسی ایک دن نہ صحابہ نے فرمایا صحابہ گل یاد رکھیا جے جھکن نال عزت کم ہو جاندی ہے، میں محمد قسم کھانا او عزت میرے کو لے لوے. فرمایا کہ اے صحابہ جے معافی دین نال عزت کم ہوندی ہے. حضور نے قسم کھا کے کیا فرمایا کہ اے صحابہ میں اپنے رب دی قسم کھا کے کہندا او عزت مجھ محمد کو لے لوے. تیسری قسم حضور نے قسم کھا گئے یارو حضور تے ویسے ہی کہہ دیں دے سرکار ساڑھے تے ایمان دا حصہ یہ کیسا حضور دی گل نو مننا ہے. لیکن حضور نے
پختہ گل کرن واسطے اللہ دی قسم کھا دی ہے فرمایا کہ اے میرے صحابہ جے اللہ دی راہ تے مال دین نال کم ہو جاندا تے میں محمد قسم کھا کے کہندا مجھ محمد کو او لوگ مال لے لیں فرمایا کہ صحابہ کدی اللہ دی راہ تے مال دین نال کم نہیں ہوندا اور فرمایا کہ اے صحابہ جھکن نال کدی عزت اور نہیں گھٹ دی فرمایا کہ اے میرے صحابہ معافی دین نال بھی عزت نہیں گھٹ دی اچھا سخی بندہ جڑا ہوندا نا اودے حوالے نال میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ایک اور گل فرمائی سخی ہر بندہ نہیں ہوندا سخی سلطان باہو نے فرمایا سی نا سخی بندے دے حوالے نال سخی سلطان باہو نے فرمایا سی دل دریا سمندروں ڈونگے تو پرانے لوگ کہندے سن نا کہ یار بڑے چنگا ویلا سی یار لوگاں دے نا بڑے وڈے وڈے قد ہوندے سن تے بڑے وڈے وڈے دل ہوندے سن انہاں تو مراد اے ہوندی سی دل انسان دا قد اتنا ہی ہوندا جتنا ہے ہن ہاں تھوڑا جا وڈا ہوئے گا چلو پرانے دیسی لوگ ہوندے سن پنڈا تھاواں دے تے لیکن دل اللہ نے آڑے آڑے دیتے ہوندے سن دل دریا سمندروں ڈونگے آپ فرماندے نے دل دریا ورگا ہوئے نہ سمندروں ڈونگا ہوئے پھر وچ اللہ اور دے رسول دا عشق ہوئے تے پھر چاہے پلے کچھ ہوئے یا نہ ہوئے تڑپ اے ہی رہندی ربا دے دینا تیرے ہی راہ تے دے صحیح ربا تو دینا تیرے ہی راہ تے کئی لوگ بڑے وڈے وڈے ہوندے اللہ نے سب کچھ دیتا دل چھوٹا حضور محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سخی دے حوالے نال او جڑا کنجوس جڑا ہاتھ نو کھچدا نا جنوں دل دا دوڑا پے جاندا او ہو ہاں جی مسجد ہی دینا ہاں طالب علماں نو دینا اللہ دی راہ تے دینا یتیماں نو دینا نہ جی نہ ہاں مولوی صاحب نو دینا کدھر امیر ہی نہ ہو جائے ہاں جی نہ بھائی نہ اے دل گھٹ جاندا حضور نے فرمایا او لوگ جڑے اللہ دی راہ تے دیندیاں ڈر دے جنہاں دے دل گھٹے جاندے ہاتھ کھچ لیندے پچھاں حضور نے فرمایا کنجوس بندہ اللہ دی ذات تو بھی دور ہے فرمایا مجھ محمد تو بھی دور ہے فرمایا جنت تو بھی دور ہے لوے مزے ہونے پھر حضور نے مہر لا دیتی فرمایا کنجوس بندہ جو ہے جو اللہ کی راہ میں دیتا نہیں ہے یا دیتا ہے تو دل گھٹ جاندہ ہاتھ پچھا کھچ لیندہ اوہو غریب ہو جاواں گا ماڑا ہو جاواں گا جی حضور نے فرمایا وہ اللہ کی رحمت سے بھی دور ہے جنت سے بھی دور ہے مجھ محمد سے بھی دور ہے ہن حضور نے کی فرمایا فرمایا جڑا سخی ہے جڑا سخی ہے نا او کبھی سبحان اللہ فرمایا جڑا سخی ہے حضور نے فرمایا او اللہ دی بھی قریب ہے فرمایا جنت دی بھی فرمایا مجھ محمد دی بھی ہن ہر بندہ اپنا حساب خود لا لے اتھے اندر ویکھے ہاں کتنا سخیاں میں ہاں جے کنجوساں تے حساب لا لے اللہ دی رحمت تو بھی دور ہے جنت تو بھی دور ہے محمد صلی اللہ علیہ وسلم دی سنگت تو بھی دور ہے جے سخی ہے تے پھر فخر نال اپنے سینے نو کہہ اور اپنے دل نو کہہ او بیلیا ناراض نہ ہویا کر جدوں اللہ دی راہ تے دیواں او تو تے رب دے بھی قریب ہے جنت دی بھی قریب ہے محمد دے بھی قریب ہے تے میاں صاحب فرماندے نے مالاں والے اوہ سخی نہیں ہوں دے آپ فرماندے نے اے ضروری نہیں کہ جس کو لکھاں کروڑا روپین اوہی سخی ہوئے مالاں والے سخی نہیں ہوں دے تے سخیاں مال نہیں ہوندے گل سمجھ لو آپ فرما رہا ہے کہ ضروری نہیں کہ لکھاں روپے ہون تے پھر ہی بندہ سخی ہوئے گا مالاں والے سخی نہیں ہوتے تے سخیاں مال جس کو نہیں نہ مال وہ جڑا ماڑا ہے گا آپ فرماندے نے جے سخی ہے نا تے اوہی بادشاہ ہی پھر مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال ہے نہیں سخی بندہ یہ نہیں کہندا کہ مال ہوئے گا تے دیواں گا سخی تے کہندا ربا دے دینا تیری راہ تے دے صحیح شام نو دے صبح دے 10 دے 20 دے 1000 دی دیہاڑی لگی یا اللہ دینا
تیری رات ہی ہے تے آپ فرماندے نے مالا والے اوہ سخی نہیں ہوندے تے سخیاں مالے نہیں ہوندے اتھے اتھے او تو ہی جہانی سخی کنگالے نہیں ہوندے اتھے اتھے دو ہی جانی سخی کنگال نہیں ہوندے حضرت عبداللہ ابن مبارک آپ فرماندے نے کہ میں ایک رات سو گیا حضرت عبداللہ ابن مبارک میں سو گیا فرماندے نے خوابج کی ویکداں دو اللہ دے فرشتے آ گئے ویکو نا حضور دے عاشق سن نیک لوگ سن رات نو سوندے سن فرشتے آ جاندے سن خواب رات نو سوندے سن کوئی اللہ دا او ولی آ رہا خواب کوئی نیک بندہ آ رہا تو ساڑھے کل خواب ہاں میرے کل تعبیر پوچھا داندے قاری صاحب رات نو ستا میں کھوتے ویکھے یقین کرو آئی صاحب میں میرے جھوٹ نہیں بول رہا ایک بندہ آیا میں گھوڑے ویکھے میں جی بڑے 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 سنگا لینا کوئی بیل ویکھے میں رات نو ستا کتنے بجے جی میں 1 بجے ستا کی کر کے فلم تک کے میں کہا پھر کھوتیاں ہی آنا نا پھر داتا صاحب نے تھوڑا آنا ہوتے پڑھنا تسبیح کٹ کے نماز عشاء پڑھ کے تے پھر سو تے پھر انشاءاللہ داتا صاحب بھی آن گے تے داتا تا ملنگ بھی آئے گا خواب حضرت عبداللہ ابن مبارک آگ فرماندے نے میں سو گیا خواب دو فرشتے آئے تو ایک فرشتہ دوسرے نو کہنے لگا اے فرشتے اس دفعہ دس کہ حج کتنے لوگاں نے کیتا دوسرا فرشتہ کہنے لگا کہ اس دفعہ 6 لکھ بندیاں نے حج کیتا 6 لکھ بندیاں نے بولو حج کیتا فرشتہ کہنے لگا کہ قبول کتنے لوگاں دا ہویا فرشتہ کہنے لگا کسے ایک دا بھی نہیں قبول اللہ حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے میں خواب دی حالت میں نو بڑا تعجب ہویا میں بڑا غمگین ہویا کہ لوگ اتنا سفر کٹ کے موسم دیاں گرمیاں موسم دیاں سختیاں برداشت کر کے اپنا قیمتی وقت کٹ کے اللہ دے گھر دی زیارت واسطے آئے طواف کیتا ہر مشکل کٹیے لیکن کسے دا حاجی قبول نہیں ہے آپ فرماندے نے میں نو بڑا دکھ ہویا بڑا تعجب ہویا لیکن ایک فرشتہ بول کے کہنے لگا حج کسے دا قبول نہیں ہویا لیکن ایک بندے دے صدقے اللہ نے سب دا قبول کر لیا ایک بندے دے صدقے اللہ نے سب دا حج بولو قبول کر لیا حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے میری بڑی توجہ انہاں فرشتیاں دی گفتگو والی فرشتہ پوچھدا جس بندے دے صدقے اللہ نے سب 6 لکھ بندیاں دا حج قبول کیتا بندہ کون ہے فرشتہ کہنے لگا ماڑا ہے ماڑا ہے کم کی کردہ فرشتہ کہنا موچی ہے جتیاں سلائی کردہ جتیاں گڑدہ اللہ او دے صدقے 6 لکھ بندیاں دا حج قبول کر لیا حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے فرشتے چلے گئے میری آنکھ کھلی میں نو وجد آگیا کہ یار اس بندے نو میں ملنا ہی ملنا اس بندے نو میں بولو حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ نے سفر شروع کر دیتا ہے علاقے وائز جاندے نے محلیاں وچ جاندے نے قبیلیاں وچ جا کے پوچھ دینے دسو تو صحیح موچی کتھے راندا ہے موچی دا گھر کتھے وے حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے میں نو آخر کار اس موچی دا گھر میرے گیا ہے آپ فرماندے نے میں دروازے تے دستک دیتی اندروں آواز آئیے کون آیا
حضرت عبداللہ ابن مبارک کہنے لگے دور دا مسافر آیا ہوا نبی دا غلام آیا ہوا دروازہ کھولیا جے تو آنے نا کوئی چند گلاں بڑیاں ضروری کرنی آنے اس موچی نے جدوں دروازہ کھولے آئے حضرت عبداللہ ابن مبارک فرمان لگے السلام علیکم انہیں جواب دیتا ہے حضرت عبداللہ ابن مبارک کہنے لگے بیلیا اپنا نام تے دس دے کہنے لگا میرا نام چھڑو تسی کونوں کتھوں آئے ہو حضرت عبداللہ ابن مبارک کہنے لگے بڑے دور دا سفر کٹ کے آیا ہوا ہاں بس مینوں جلدی نال اپنا نام دسے آجے او موچی کہنے لگا میرا نام علی ہے میرا نام علی ہے علی نو منن والا وا علی دے نال محبت کرن والا وا حضرت عبداللہ ابن مبارک فرمان لگے اچھا دستے صحیح کم کی کرنا ہے موچی لوگ کے کہنے لگا ماڑا وا جتیاں سلائی کرنا ہوا جتیاں کڑائی کرنا ہوا حضرت عبداللہ ابن مبارک فرمان لگے دس عمل کیڑا کرنا ہے کہنے لگا خیر ہوئے بڑیاں میرے کلو گلاں پوچھ رہے ہو میرے کل میرے عمل پوچھی جا رہے ہو ذات پوچھی جا رہے ہو نام پوچھی جا رہے ہو اے عبداللہ ابن مبارک خریت ہوئے حضرت عبداللہ ابن مبارک نے سارا واقعہ سنایا ہے کہ اج رات دو فرشتے میری خواب دے اندر آئے نے انہوں نے اپس چگل کی تھی کہ 6 لکھ بندیاں نے حج کیتا ہے لیکن کسے بندے دا حج قبول نہیں ہویا ہے ہاں ہاں ایک فرشتہ کہنے لگائے اللہ نے ایک بندے دے صدقے حج قبول کر لے آئے فرشتہ کہنے لگا ذات دا موچیے نام دا علیے اللہ اس بندے دے صدقے حج قبول کر لے آئے دستے صحیح حج تے گئے آئے کیڑا عمل کر کے آیا ہے کتنے سجدے کر کے آیا ہے کتنیاں تسبیحاں کڈ کے آیا ہے موچی دی اکھاں وچوں آنسو آ گئے رو کے کہنے لگا عبداللہ ابن مبارک سچ پوچھدا ہے نہ میں حج کرن گیا وا نہ کوئی لمبیاں تسبیحاں کڈیاں نے نہ کوئی رب دو لمبے لمبے سجدے کیتے نے حضرت عبداللہ ابن مبارک نو بڑا تعجب ہویا ہے آ فرمان لگے بیلیا سچ دس حج کرن نہیں گیا ہے کہنے لگا ہاں ہاں عبداللہ کہہ رہے ہیں حج کرن میں نہیں گیا وا آ فرمان لگے پھر رب نے تیرے صدقے 6 لکھ بندیاں دا حج کیویں قبول کر لیا دستے صحیح ادھے پچھے راز کی ہے او موچی رو کے کہنے لگا اے عبداللہ ابن مبارک راز بڑا ڈونگا ہے انہوں راز ہی رہن دے حضرت عبداللہ ابن مبارک رو کے کہنے لگے بیلیا بڑے دور دا سفر کٹ کے آیا وا بڑے دوروں آیا وا صرف یہی گل پچھن آیا وا مینوں خالی نہ بھیجی آجے میرے دل دی حسرت پوری کرے آجے مینوں دسے آجے حج کیویں قبول ہو گئے حضرت عبداللہ ابن مبارک نے جدوں اتنے جملے کہے موچی دی اکھاں وچوں آنسو آ گئے رو کے کہنے لگا اے عبداللہ ابن مبارک میری بیوی حاملہ سی اودے پیٹ دے اندر بچہ سی ایک دن ہمسایہ نے گوشت پکایا ہے او خوشبو ساڈے گھر بھی آ گئی ہے میری بیوی کہنے لگی اے علی اے میرے سر دے تاج اج مینوں گوشت کھان دی بڑی حسرت ہے بڑی تمنا ہے اج بڑا جی کردے میں گوشت کھا لاواں اے ہمسایہ نے گوشت پکایا ہے اے علی برتن لے جا انہاں نوں کہہ بوٹی چلو نہیں شورا دے دو میں شورے دا گھٹ پڑ لواں گی میں شورا پی لواں گی حضرت علی فرمان لگے کہ واللہ باللہ جدوں میں برتن اٹھایا ہے میں ہمسایہ نے گھر گیا وا دروازے تے دستک دتی ہے اندروں بڈھی وڈیری مائی آئی ہے آ کے کہنے لگی اے علی میرے ہمسائے خیر نال آیا ہے توجہ نال جملہ سنے آجے خدا دی قسم اسی تے اپنی گلی دے اندر کسی غریب تو نہیں پہچان سکدے اپنے خاندان دے اندر کسی غریب نو نہیں پہچان سکدے اسی دے گا جا کے مدرسے چ دے آنے اسی دے گا جا کے مسجداں دے اندر دے آنے اسی دے گا جا کے چوکاں محلیاں دے اندر دے آنے لیکن گلی دے اندر غریب بھکھا سو جاوے خدا دی قسم ایویں دی سخاوت حضور نے فرمایا رب تیرے منہ تے مارے گا اور اسی ایک پیکٹ کلو گھی دینا ہووے تے لوگاں دیاں تصویراں لینے فیس بک تے سٹ دینے ایک
घी दा पैकेट देने वास्ते लोगों की इज्जत नफ्स मजरूर कर देने आ। उस बुढ़ी माई दी पिक्चर नेट ते सुट के कबीले वाले भी वेखदे ने, ओदे जवान पुत्र भी वेखदे ने ते की कहंदे होणगे साडी मां सदका ले रही है, साडी मां अल्लाह वास्ते लोगों को मंग लईए। ना ना बेलियो जे रब दी राह ते देना है, हुजूर ने फरमाया एक हाथ नाल दिया जे दूसरे हाथ नू खबर ना होवे। हाँ बेलियो रब दी राह ते देना है, जाओ रात अंधेरे दे अंदर जाके किसी बुढ़ी माई नू पैसे पकड़ाओ, किसी बुढ़ी माई दे घर जाके राशन दे आओ। ईद दे दिन आ रहे जे, जाओ किसी नू ईद दा तोहफा देने वास्ते अगर नियत कीती होई जे, कपड़ियां दा सूट ले लो, आटा ले लो, रात अंधेरे दे अंदर जाके अल्लाह दी रजा वास्ते दिया जे। फिर जदों वापस आया जे ते फिर दिल नू मुखातिब कल के नफ्स नू किया जे, हाँ बेलिया हुण दस ओ सुकून ज्यादा है कि तस्वीर खिंच के नेट ते सुटिए या रात दी तरीकी दे अंदर अल्लाह दे बंदियां दी मदद कीती है। हुण दस सुकून ज्यादा है कि नहीं है? यकीनन अगर ईमान दी रत्ती तुहाडे दिलां विच होई है ते यकीनन अंदरों आवाज आई है, हाँ हाँ रात दी तरीकी दे अंदर गरीब लोगों की मदद करना अज बड़ा मजा आया है, अज बड़ा सुकून आया है। बेलियो अपनी गली महल्ले दे अंदर नजर दुरा के वेख लिया करो, किसी गरीब दी गल सुन लिया करो, किसी माड़े दी गल सुन लिया करो, किसी गरीब दा दुखड़ा सुन लिया करो। अगर उन्हें किसी चीज की जरूरत है उसकी मदद खुदा वास्ते कर देता करो। हजरत अली पाक रावी ने आप फरमाते ने मेरे नबी ने फरमाया है जदों बंदा अल्लाह दी रजा वास्ते किसी बंदे दे हाथ दे उत्ते सदके दे पैसे रखदा है, मेरे नबी ने फरमाया है उस बंदे दे हाथ दे उत्ते पैसे बाद च पहुंचदे ने, पहले अल्लाह दे हाथ विच ओ पैसे पहुंच जाते ने। हजरत अली फरमाते ने ऐ अब्दुल्ला इब्ने मुबारक अगर सच्ची गल पुछदा है, मैं जदों दरवाजे ते दस्तक दी है अंदरों बुढ़ी वडेरी माई आई आके कह लगी ऐ मेरे हमसाए अली खैर नाल आया है, वजह की ये मामला की है? अली फरमा लगे कि मां जी तुहानू पता है मेरी बीवी हामला है, अजे तुसा घर दे अंदर गोश्त पकाया है, उदी खुशबू साडे घर भी आई है, उदा बड़ा दिल कर रहा है कि एक बोटी या शोरा पी लवे या बोटी खा लवे। माई वडेरी अखां विचों आंसू आ गए, रो के कह लगी ऐ मेरे हमसाए मेरा दिल तो नहीं करता मैं तेनू खाली हाथ भेजा, लेकिन मैं की करा बड़ी मजबूर हाँ। ऐ अली जो रिज़्क मैं पकाया है, जो गोश्त मैं पकाया है सिर्फ मेरे वास्ते हलाल है, तेरे वास्ते हलाल नहीं है। ऐ अली सिर्फ मेरे बच्चियां वास्ते हलाल है, तेरे वास्ते हराम है। ऐ अली ये गोश्त सिर्फ मैं खा सकनी या मेरे बच्चे खा सकते ने, ऐ अली ये गोश्त तू भी नहीं खा सकना है, तेरी बीवी भी नहीं खा सकती है। अली फरमाते ने मां जी किवें दा जुमला कही जा रहे हो, पकाया गोश्त कहंदे हो मेरे ते हराम है, मेरी बीवी ते हराम है, ये सिर्फ फकत तुहाडे ते हलाल किवें है? माई वडेरी रो के कह लगी ऐ अली अज 3 दिन हो गए मैं भी भुखी और प्यासी सा, ए मेरे बच्चे भी भुख और प्यास के अंदर सन। अज सुबह सुबह जदों मैं जंगल वल गई हाँ एक खोता मरिया वेखिया है, एक गधा मरिया वेखिया है, मेरे कोल छुरी सी मैं एक लोथड़ा गोश्त दा उस गधे नालों कट के घर ले आई हाँ। ऐ अली मैं ओ गधे दा गोश्त पकाया है, उस खोते दा गोश्त मैं पकाया है। ऐ अली हुजूर ने फरमाया है जदों जान निकल रही होवे, जदों जान जा रही होवे उस वेले अगर कोई हराम चीज भी मिल जावे ओ खा के अपनी जान बचा लवो। ऐ अली मैं मरन दे करीब सा, मेरे बच्चे भी मरन दे करीब सन, बस उस वेले मैं खोते दा गोश्त ले आईया ओ पकाया है, इस वजह तो किया कि ऐ अली मेरे वास्ते हलाल है, ऐ अली मेरे बच्चियां वास्ते हलाल है, ऐ अली तेरे वास्ते हराम है। क्यों
کہ گدے دا گوشت صرف میرے واسطے حلال ہے۔ علی فرما دینے اے عبداللہ ابن مبارک میری اکھوں وچوں آنسو آ گئے۔ آپ فرما دینے کہ اچھا اگے کی کیتائی؟ علی فرما لگے اے عبداللہ ابن مبارک بڑا عرصہ ہو گیا میں جتیاں کڑداواں، جتیاں لوگا دیاں پالش کرناواں، جتیاں سلائی کرناواں، ہر روز ایک درم میں وکھرے کر کے رکھ لینا سا، دل وچ بڑی حسرت سی ربا میں تیرا کعبہ ویکھ لواں، ربا میں تیرا گھر ویکھ لواں، اے کریم ربا میں کعبے دے 7 چکر لگا لواں۔ اے عبداللہ ابن مبارک ہر روز ایک ایک درم میں وکھرے کری گیا وا، اج 3000 درم میرے کو اکٹھے ہو گئے سنے۔ جدوں میں مائی دیاں گلاں سنیاں نے گدے دا گوشت نے پکایا ہویا ہے، میں حج دی بھی نیت کیتی ہوئی سی، حج واسطے سفر دی تیاری بھی کیتی ہوئی سی، لیکن جدوں میں بڈھی مائی دیاں گلاں سنیاں نے اے عبداللہ ابن مبارک میں گھر آیا ہاں، میں 3000 درم اٹھائے نے میں اس مائی دی قدمہ دے اندر رکھ دیتے نے، رو کے کہنے لگے اماں جی بڑے سالاں دی کمائی ہے، ایک ایک درم وکھرے کر کے حج واسطے جوڑے سنے، لیکن تہاڈی اے حالت ویکھیے، میرا حج اے ہی ہے کہ انہاں پیسیاں دے نال جاؤ حلال دا گوشت خرید کے لے آؤ، جاؤ آٹا گندم خرید کے لے آؤ، جاؤ روجو دا آٹا کھجورا خرید کے لے آؤ۔ اے عبداللہ ابن مبارک بس اے ہی عمل کیتا ہے، اے ہی عمل کیتا ہے۔ حضرت عبداللہ ابن مبارک نے فرمایا بیلیا میرے سینے نال لگ جا، علی نے سینے نال لگے آئے، حضرت عبداللہ ابن مبارک نے سینے نال لگایا ہے، متھا چمے آئے، فرما لگے اے علی تیرے اس صدقے دی وجہ نال اللہ تعالیٰ نے 6 لکھ بندیاں دا حج قبول فرما لیا تے مالا والے اوہ سخی نہیں ہوں دے تے سخیاں مالے نہیں ہوں دے، اتھے اتھے او دو ہی جہانی سخی کنگالے نہیں ہوں دے۔ فرمایا کہ تیرے اس عمل دی وجہ نہ اور تم بڈھی مائی نو اور 3000 درم دے دیتے، تیرے اس صدقے دی وجہ نال اللہ نے 6 لکھ بندیاں دا حج قبول فرما لیا۔ میں ایک جملہ کہنے لگا، ایک کہنے لگا کہ یارو صدقہ کوئی اس نیت نال دے وہ یارو کوئی ویکھے نہ، کسی نو پتا، اس ہاتھ نو بھی نیت کر لو انہوں بھی نہ پتا چلے، جیب پیسے ہیں نا کوئی پتہ نہیں کتنے ہیں، پالو جیب چاہت جتنے آن سارے غریب نو دے، انہوں پتہ ہی نہ ہوئے۔ جے علی دے علی بن موافق پورا نام سی، او دے صدقے نال جے رب 6 لکھ بندیاں دا حج قبول فرما سکدا تے تیرے اس صدقے نال اللہ ساری زندگی دی عبادت قبول فرما سکدا۔ ہاں اس نیت نال دیو کہ یا اللہ اے صدقہ صرف تیری رضا واسطے، تیرے نبی دی رضا مندی واسطے دے رہے ہیں، تو یقیناً جے رب 6 لکھ بندیاں دا حج قبول فرما سکدا نا صدقے دے نال، تے اللہ اس تیرے ایک مٹھی صدقے دے نال ساری زندگی دے سجدے تیرے حج نمازاں قبول فرما سکدا ہے۔ نیت کر لو، رمضان دے آخری دن جے سرکار اکثر لوگ فطرانہ فدیہ وغیرہ لوگ غریبہ تک پہنچا دینے، انہاں دنوں پہنچا دیو تاکہ انہاں کوئی سوٹ لینا اپنے بچیاں واسطے جتیاں لینیاں تاکہ وہ بھی عید دی خوشیاں میں شامل ہو جائیں، یہ نہیں کہ عید تو بعد جا کے دے کے آؤ، پھر کس کم دا۔ حضور نے عرض کی تھی کہ یا رسول اللہ فدیہ، فرمایا ہاں ہاں عید کی نماز پڑھنے سے پہلے پہلے غریب تک پہنچا دیں تاکہ وہ بھی عید کی خوشیوں میں شامل ہو جائے۔ بعد ہی دین ویکو نا مثال ہے گی نا یار میں نے اے چیز چاہی دی، نہیں میرے کو نہیں ہے یار،
2 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਲੈ ਲੈ ਤੇ ਬੰਦਾ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੁਣ ਮੈਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਯਾਰ, ਜਦੋਂ ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਉਦੋਂ ਤੂੰ ਦਿੱਤੀ ਨਹੀਂ, ਲੈ ਜਾ। بس مثال دیتی ہے سمجھان واسطے۔ حضور نے فرمایا نماز عید تو پہلے پہلے فطرانہ صدقہ غریب تک پہنچا دیتا جائے تاکہ عید دیاں خوشیاں وچ او بھی جس بندے روزے نہیں رکھے بیمار سی، جس بندے بولو روزے بیمار سی، شوگر دا مریض ہے، کینسر دا مریض ہے، کوئی اور موذی ایسی بیماری، اللہ سب نو شفاء کلی عطا فرمائے، نہیں رکھے روزے، ایک روزے دا فدیہ جڑا علماء نے کڈیا درمیانے بندے واسطے، تکڑے بندے واسطے نہیں، ماڑے بندے واسطے۔ آپ فرماندے نے کہ ہر روز اللہ دی راہ تے 170 روپے غریباں نو دے دے ہر روز، اور یہی جان دا صدقہ بھی علماء نے کڈیا کہ جنہوں فطرانہ نہیں بول دے، فطرانہ نام سنیا کدی نہیں سنیا؟ بولو نہ سنیا دے، ڈری گیو پتہ نہیں کی گل ہے یار، سہم گیو، اچھی وانا کہو سبحان اللہ۔ فطرانہ سنیا نا؟ اگر او بندہ کوئی پوچھنا چاہے میری جان دا، جان دا صدقہ ہوندہ، بولو کس چیز دا صدقہ؟ جان دا صدقہ۔ تے جان دا صدقہ درمیانے بندے واسطے 170 روپے، 170 روپے۔ گھر دا مالک جڑا باپ ہے نا، اگر بچے چھوٹے کمان دے نہیں ہیں، باپ دے ذمہ ہے گا کہ اپنے بچیاں دی طرفوں، بچیاں دی طرفوں، بیوی دی طرفوں اپنا جان دا صدقہ 170 روپے نو ضرب دے 6 دے نال جتنے دھیاں پترن تے جتنا بنے وہ غریب تک دا حق پہنچا دے۔ جے اولاد جوان ہے آپ کماندی ہے او دا حق بندا کہ اپنی جان دا صدقہ۔ اور یاد رکھے جے جس چاند رات نو جڑا بچہ پیدا ہوئے، چاند رات نو جڑا بچہ پیدا ہو گیا، فرمایا کہ اس بندے دا بھی فطرانہ دینا ہے۔ اے نہیں کہنا کہ جت آج ہی پیدا ہویا، آج ہی جمعہ، بھائی اے جان دا صدقہ ہے۔ اور دوسری گل محبوب علیہ السلام نے فرمایا پورے مہینے دے روزے رکھ دیا نا، انسان جھوٹ بھی بول جانے ہیں، غیبت بھی کر جانے ہیں، دکاندار ڈنڈی بھی مار جانے ہیں، کمائی دا مہینہ نا مسلمان ہر چیز مہنگی کر دینے ہیں جی۔ فرمایا کہ روزے دی حالت چھوٹیاں موٹیاں خطاں غلطیاں ہو جاندیاں، فرمایا فطرانہ دین نال اللہ تعالیٰ او تمام غلطیاں معاف دے دینا۔ یعنی روزہ فنشنگ ہو کے پالش ہو کے پاک صاف بالکل اللہ دی پاک برگاہ چے پہنچ، ہر بندہ جڑا بندہ روزے رکھدا اے فطرانہ اس تے واجب ہے گا کہ اللہ دی راہ تے 170 روپے اللہ نے دیتا تے پھر ودو دے دے، ہاں جتنا گڑ پاؤ اتنا مٹھا، تے اللہ تعالیٰ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ تمام عبادات صدقہ خیرات جو کچھ کیتا اللہ دی پاک برگاہ دعا یا اللہ قبول فرما، واخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔